جو کہ سرکار رہب بے حد حسن سی غزل وابی رہب بے لگی والے انو نیند نہیں ہوندی تے تیری کیویں اکھ لگ گئی آپ سرکار بہت کم نیند سی آپ دی کم کھانا کم سونا کم بولنا یہ فقیر دی نشانی ہے تو ذات جس طرح اپنا کرم فیض ہے سارے حلقے دے وچ ونڈ کے کہ مالک ذات اسی طرح نگاہ کرم سرکار دی صاحبزادہ صاحب تے فرمایا اور اسی طرح ہی سلسلہ آستانے دا اسی طرح جاری ہے ساری رہے تو غزل آپ دی نظر پیش کریں گے سوال فرمایا میں نے تو رات بہت ہے